من اہل ایمان دے دل اس بندے دی طرف متوجہ فرما دیتا وے یہ رب دے قرآن دا فیصلہ وے ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا۔ اللہ رب العالمین فرماتا ہے جڑا نیک عمل کرتا ہے صالح عمل کرتا وے سیجعل لهم الرحمن ودا، فرمایا رحمان ان دے واسطے لوگوں دے دلاں دے اندر محبت پیدا فرما چھڑدا وے۔ اس واسطے حدیث مبارک دے اندر آندا وے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سرکار بیان فرماتے نے کہ جدوں رب العالمین کسے بندے دے نال پیار فرماتا وے دوستی فرماتا وے حضرت جبرائیل علیہ السلام کو فرما دیتا وے اے میرے پیارے جبریل فلاں بندے دے نال میں رب جلیل محبت کرنا وا تو اس بندے دے نال محبت فرما۔ فرمایا اے میرے پیارے جبریل آسمان دے اندر اعلان کر دے جتنی بھی میری مخلوق آسمان دے اندر میں فلاں بندے دے نال فرید و دین دے نال پیار کرنا وا تسی بھی فرید و دین دے نال پیار کرو۔ پھر حضرت جبرائیل علیہ السلام کو حکم ہوندا وے آپ سرکار زمین تے آ کے اعلان کر دینے اے دنیا والیو رب العالمین فرید و دین نال پیار کردا وے تسی بھی فرید و دین دے نال پیار کرو۔ میں بابے فرید دی چوکھٹ تے حاضر ہویا حاضری دتی حق فرید یا فرید دے نعرے لگ رہے سن نال دے سنگی بھی لا رہے سن۔ تانوں پتہ ہے منکر بھی وچ آئی جاندے جے کوئی منکر سے کہندا یہ شرک ہو رہا ہے میں کہ تو قرآن نہیں پڑھیا اللہ تعالیٰ قرآن پاک دے اندر ارشاد فرماتا ہے وَاشْكُرُونِي فرمایا اذکرکم واشکرونی ولا تکفرون فرمایا تسی میرا ذکر کرو تسی میرا چرچا کرو میں تہاڈا چرچا کراں۔ وہ کیویں ہوے گا میں کہ ایتھے قرآن پاک دی تفسیر ہو رہی ہے۔ بابے فرید نے ساری زندگی رب رب کیتی ہے تے رب العالمین نے فرمایا جا فریدا تو ساری زندگی رب رب کیتی ہے ہن تو ساڈے وال آ کے آویں تہاڈے تیرے آن تو بعد بھی ہن فرید فرید ہوندے رہے۔ تے اس طرح حدیث مبارک دے اندر آندا ہے صحیح بخاری شریف کی حدیث مبارک ہے فرمایا حضرت جبرائیل علیہ السلام زمین تے آ کے اعلان کرتے ہیں کہ جدوں اللہ تعالی کسی بندے دے نال دشمنی فرماتا ہے اپنا دشمن کو سمجھتا ہوئے فرماتا ہے جبریل آسمانہ دے اندر اعلان کر دے میں ساؤ فلاں بندے دے نال دشمنی رکھنا اس کو دشمن سمجھنا وا لہذا تسی بھی انہوں اپنا دشمن سمجھا تو حضرت جبرائیل علیہ السلام اس دنیا تے آ کے زمین تے آ کے بھی اعلان فرماتے ہیں کہ رب العالمین فلاں بندے کو اپنا دشمن سمجھ لاوے تسی بھی انہوں اپنا دشمن سمجھ جا دے اتنے انہوں مومن دی لطافت دی پہچان ہو جاتی ہے۔ مومن جیڑا وے اپنے جسم تے اپنی مرضی نہیں چلاؤں کہتا ہے میرا جسم تے میری مرضی نہیں بلکہ میرا جسم تے خدا رسول دی مرضی۔ جو کافر جیڑا دشمن ہوتا ہے خدا رسول کا تے خدا رسول وہ دشمن سمجھدا ہوئے وہ کہتا ہے میرا جسم تے میری مرضی۔ ان دی نگاہ ہوتی ہے خواہشات نفسانی تے دنیا دی چمک دھمک تے جیڑا مومن ہوتا ہے سنی ماں دا پتر ہوتا ہے عاشق رسول ہوتا ہے ان دی نگاہ اس دنیا تے نہیں ہوتی چمک دھمک تے نہیں ہوتی بلکہ اس کائنات کو بنان والے پروردگار تے ہوتی ہے۔ دعا ہے اللہ رب العالمین شان عمل دی توفیق عطا فرماوے اللہ والیاں دے نال پیار محبت کرن دی توفیق عطا فرماوے اللہ دے دشمناں دے نال دشمنی رکھن دی توفیق عطا فرماوے۔ واخر دعوانا